السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو تے اپنا نواں تے سوہنا جیہا ولاگ شروع کرنے آں۔ ادھر اے ویکھو جن کڑی، اک وار فیر ہو جے، جن اگے لگیا اے۔ نہیں، نہیں۔ پچھے ہو کے تے کی کی کرن لگیا اے۔ کر، کر۔ کیمرے اگے۔ ادھر آ ویکھو جی، پانی ایسی وچ ہی ہے جے، تے جیہڑی کھلوتی جے اس پاسے ہے جے، ایہہ اس پاسے اوداں کونی جے، تے ادھر تے ہن پیر وی کونی جے کھبدا اے۔ اے ویکھو، ادھر ہن کوئی کم سیٹ ہو گیا جے، کیوں ایہہ جیہڑا نا ہن ہور پنجاں چھیاں دیہاڑیاں نوں نا مشین نال مونجی وڈھا لاں گے۔ تے ادھر ہن کوئی نہیں، پانی اوہ تھوڑا جیہا گٹھیا ہے وے۔ تے ادھر جیہڑا نا مونجی واڈھی اے، اوہ پئی دھری، اوہ اتھوں وڈھ کے لیاندی اے، اوہ اتھوں۔ تے جیہڑا نا اوہ پھنڈنے آں پہلاں جیہڑا نا ادھر ڈیرے جیہڑا نا آ کے مجھاں شجھاں باہر بنھیاں جے۔ تے پٹھیاں دا ریڑھا وی اج تھوڑے ہی لیاندے نیں پٹھے انہاں۔ کیوں جی ساتھ صاحب، لگ وی چلے او؟ ہاں جی، اج کدھر آئے او؟ ہیں؟ بولدا نہیں او۔ پھنڈن؟ کنج پھنڈی دی اے؟ اینی اینی لے کے۔ لو جی، شیری صاحب وی کھیڈن لگے نیں۔ ایہہ تے دیکھو، اج پٹھے تھوڑے جیہے لیاندے ہن۔ ادھر دھاراں وی کڈھن لگ گئے نیں۔ تے شہاب صاحب اندر صاف صفائی پئے کردے نیں تے جیہڑا نا دو مجھاں کجھ ادھیاں کجھاں اگے سجیاں اگے احمد صاحب پٹھے پائے نیں تے انہاں اگے جی پانے نیں۔ تے ادھر گھوڑی نوں پٹھے پا کھڑے نیں، اوہ وی پئی کھاندی جے۔ وی جیہڑا نا ہن جیہڑا نا مونجی پھنڈنے آں۔ ادھر جوان آ کے مچھڑ وی گئے نیں۔ کیوں جی؟ ہائی شاباش جی، ہائی شاباش جی۔ لو بھائی، استاد ہوری، اصل استاد ہوری تے ہن آئے نیں۔ ہائی۔ آئے۔ او جی، آ کٹنا نہیں، کٹنا نہیں۔ لو فیر تسی پورے، میں اوہ جیہڑی اتھے کھلاری اے، اکٹھی کر رہا۔ ٹھیک اے۔ میں اولا تو آ رہی ہاں۔ توں آئی دے نا، اونجی پھنڈ ہاں۔ نہ، دے نال ہی لے۔ او نہیں، نہیں، توں جوان آدمی اے۔ چادر ہے، کنے کھلاری اے؟ کسے سیانے بندے مینوں لگدا۔ ساڈی بائی کرنی۔ اڑاں کرو کہ جتھے ہے وے۔ ایہہ چادر اڑاں کرو نا استاد جی۔ ہاں۔ نہیں، نہیں، توں جوان آدمی اے، سانوں پتہ اے۔ لو جیہڑا نا ہن مونجی پھنڈ لئیے۔ مونجی دی وجہ توں اج کل ویڈیو نہیں پوری بن رہی۔ تے ہن فٹافٹ مونجی پھنڈ لئیے۔ اے دودھی صاحب آ گئے جے ادھر دودھ لین۔ تے ادھر اساں جیہڑی جے اینی بڑی پرالی پھنڈی جے، ادھر بس اوہی ڈھیر رہ گیا جے تھوڑا جیہا۔ کیوں جی شیری صاحب، ایہہ کی کھاؤ؟ نیمبو۔ کھا لیندا؟ ویکھ لئیں۔ ہیں؟ کھا ہاں فیر۔ میں کھا۔ پتہ نہیں لگ جاندا اج تیرا۔ فٹافٹ چھل۔ چھل وی لیندا کہ نہیں؟ اوہ تے انج پکڑدا جنج بڑا ای مٹھا اے۔ مٹھا ای۔ کھا لے کے۔ اوہ چھلکی نہیں پلیندا۔ بھیڑا ای اے۔ واہ۔ سارا منہ چ پاؤ نا سرکار۔ اک منٹ جی، ایہنوں اچھلا لئیے، فیر ایداں علاج کرنے آں۔ چل پا لیا سی بھائی۔ ایہہ کڈھدا کیوں میں پیا؟ کی اے ای؟ پراں منہ کیوں کیتا سی آ؟ کھا لے۔ آئے اے۔ کھا لئی، بند کر پھر۔ کر چھڑی وی میں۔ منہ اڈ۔ اے لے کر چھڑے۔ اساں ویکھ لیا، اساں ویکھ لیا بھائی۔ ایہہ تے بچے ای چھلکے۔ ہاں، چھلکے نوں کی؟ چل بس کر یار، بند ای کر چھڑی۔ آہو یار، بند۔ کھا چھڑی۔ توں تگڑا ایں بھائی، داء لانا ایڈے ایڈے وڈے۔ اساں آکھیا کیمرہ نہیں، تے وچ منہ چ رکھیا ہو، جیویں ای اساں آکھیا کیمرہ بند ای تے اوسے ویلے کڈھ کے پراں سٹ رہیا۔ اے داء لانا سانوں، بڑا ہوشیار اے۔ ویکھاں مجبوری اے۔ ادھر دودھی صاحب ددھ لے کے ٹر گئے جے، تے اساں ویکھو ادھر ایہہ پھنڈی اے، ایتھوں اوہ پئی اے جیہڑی۔ ایہہ وی فٹافٹ مانی صاحب مکائیے، شام پے چلی جے۔ چلو فیر۔ پرالی چکن چلیے۔ میں کیمرہ پھڑنا۔ کی؟ میں کیمرہ پھڑنا۔ آ جا۔ چل، اگے ای بھج پیا۔ چل۔ اپنا۔ چل، آ جاؤ شیری صاحب۔ چم۔ بس۔ لو بھائی، اسی جیہڑا جے پرالی چک کے پہلے نہیں تہاڈے سامنے تے تے پورا مجھاں نوں پانی لا چھڑیا جی۔ تے دودھی وی ددھ لے کے ٹر گیا۔ ٹر گیا۔ تے باقی جیہڑا نا مجھاں نوں پانی شانی دے گیا۔ تے ہن پرالی فٹافٹ پھڑنے آں تے کھڑنے آں۔ کیوں جی شیری صاحب؟ ہاں جی۔ لو بھائی، جیہڑا نا شام فل پے گئی جے تے ادھر پٹھے کترنا وی اساں شروع کر رہے جے۔ تے ادھر ویکھو، آہ مونجی باہر کڈھدے رہے جے تے آہ ویکھو، ہتھاں دی کی حالت ہوئی گئی، ایہہ وی کھوبا ہے وے، پر پانی ہن کوئی نہیں ہے۔ تے جیہڑا نا ہن اج کل مینوں سمجھ نہیں آ رہی، ولاگ میں سدھا بنا روز مونجی دا تے بندے بور ہو جاندے۔ تے جد تے چوکھا لما ولاگ نہیں میں پیا بناندا، نرا روز مونجی دا بنا تے کم تے نہیں نا صحیح۔ تے نالے مونجی ول لگے ہووو تے ولاگ جیہڑا نا نہیں بندا ہے۔ تے ایہہ وی اوہ لگے نیں تے میں تھوڑا جیہا ٹائم کڈھ کے تے آ کے جیہڑا نا ہے لگا ادھر۔ باقی ایہہ تے تیب بوڑی ہن پٹھے وی کتردے نیں تے دوواں واڑیاں دے پٹھے جیہڑے نیں نا مجھاں نوں پے گئے جی۔ تے پے گئے جی۔ تے ہن مجھاں وی کھاندیاں نیں۔ تے ادھر ہن تیب بوڑی جیہڑا نا صبح تے پٹھے پئے کتردے نیں۔ میرا روز دل ہوندا کہ کوئی جیہڑی ہے نا باہر کڈھاں دے، اج کڈھاں دے، چلو۔ پر جیہڑا نا روز مونجی ول لائی دئی دا ہے، باہر کڈھ کے بندہ کراں شن کراں مارے اک واری اوہناں نوں، باہر کڈھ کے اونج ای گھاہ پائے تے کھوا لے، پر جیہڑا نا ٹائم نہیں لگدا پیا، کیونکہ مونجی ول کم ساریاں نوں پتہ ہے، اوتھوں ڈیرے دا اگے نہیں سی مکدا تے کوئی اوس ڈیرے چوں کوئی ٹائم لبھ جاندا سی۔ تے جیہڑا نا ہن مونجی ول لگ گئے آں۔ دعا کرو چھیتی چھیتی سکے تے جیہڑا نا نویں توں نویں شے تہاڈے نال شیئر کریے۔ تے باقی ادھر ویکھو، ہاں، کٹا اپنا بیٹھے آ۔ تے ادھر شیری دی کالو پیاری جیہڑی ہے، اوہ وی کھلوتی جے۔ تے ادھر ایہہ ویکھو، ایہہ وی اپنی کھتی۔ ایتھے سارا گھاہ ای گھاہ وے۔ ایتھے جیہڑا نا پانی لانا اوکھا ہوندا تے اسی ایتھے بیجدے کجھ نہیں۔ تے سردیاں چ جیہڑا نا، گرمیاں چ پانی کھلوندا اے نا، تے ایتھے گھاہ ویکھو کڈا کڈا وڈا ہو گیا۔ تے جیویں ہوندیاں نیں نا، کی ناں لئی تے، سردیاں ہوندیاں نیں، تے فیر اسی بھلا کی کرنے آں، ایتھے گھاہ جیہڑا نا وڈھدے بھاویں نہیں نا، گھاہ آپے ای سک جاندا وے۔ تے فیر ایتھے کلا لا لئی دا۔ تے ایتکی جے موڈ بنیا تے کن لے آواں گے، کھرلی ٹائپ ہوندا۔ تے کئیاں بندیاں نوں تے پتہ ہونا تے کئیاں نوں نہیں۔ تے باقی جیہڑا نا اوہ کھرلی ہوندی اے اک حساب دی لکڑ دی، اوہ لیا کے رکھاں گے نا اوہ اوتھے کھرلی۔ تے جیہڑا نا اوتھے مجنوں تے گھوڑی بنھ چھڈاں گے تے اوتھے وچ پٹھے پا چھڈاں گے تے جیویں دھپ نکلی آوے تے باہر جھٹ کے فیر ٹر دین گے، فیر کھول کے تے جھٹ کے دھرا شرا کے تے کم سیٹ ہو جاندا۔ تے اگے ایہہ جدوں تک مونگیاں وڈھ گھتیاں ہوئیاں جے، تے ایہہ والے اوہ ڈیرے والیاں جیہڑا پودے دے پچھاں ڈیرا، اوہ ڈیرے والیاں وی ایہہ مونجی رہ گئی اوہناں دی، اودھر اوہناں وی 1.5 کلہ اوہ اترنا، اوہ اوتھوں پچھوں وڈھ لیا کلے دے پچھوں اے جیہڑا کھمبے دے پرلے پاسے وے۔ تے اگے اونے چر ساریاں مونجیاں وڈھ گھتیاں ہوندیاں نیں تے گھوڑی کھول ہتھی چ، زمیناں سکیاں ہوندیاں نیں، بنیاں دے گھاہ شاہ کھا لیندی اے، رج لیندی اے، نالے بھج دوڑ لیندی اے۔ تے ہن جیہڑا جے کم ای نہیں آوا جے پیا بندا، نہ سانوں ٹائم پیا لگدا۔ باقی ویکھو نھیرا فٹافٹ ای پے جاندا ہن چھیتی چھیتی۔ جیہڑا نا ہن جیہڑی کوئی تھوڑی جیہی مونجی رہندی اے نا، اوہ پھنڈ لینے آں فٹافٹ تے فیر تہاڈے نال آ کے ملنے آں۔ لو بئی جیہڑا ہن کم شم مکا کے ترپائے تے چڑھ آئے جی۔ تے باقی تہانوں جیویں کہ اگے وی دس ہٹے ہاں، ٹائم نہیں لبھدا، بس کم ای کم، کم، کم۔ سکولوں آؤ، سبق یاد کرو تے آ کے کم، کم، کم۔ تے جیہڑا نا ہن ویہلے آں تے باقی ایتھے ای کرنے آں اپنے چھوٹے جیہے ولاگ دا اینڈ۔ جے تہانوں میرا ولاگ پسند آیا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کرنا۔ جے نہ پسند آیا تاں تہاڈی مہربانی اے، کر چھڈیو۔ جیہڑی کوئی غلطی ہوئی کمنٹ چ ضرور دسنی۔ باقی اللہ حافظ۔